ساجدہ شاعر کہندے ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ بولو ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ۔ اور حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں حضرت اماں عائشہ صدیقہ فرماندیاں نے جدوں حضور دے گھر وچ سیدہ فاطمہ تو زہرا آمدیاں نے تے سرکار کھڑے ہو جاندے